نبی نے فرمایا ابو جھالا میں تیرے ورگے سونے بلال دی جتی دوار چھوڑا انعام کیوں پہ مل رہے دین کے زندہ رہے یا پیسے چوکے آئے یا مال چنگا سی یا برادری چنگی سی یا نظام چنگا سی یا شرانار تصویر سی یا تیرا دے پجاری ہے یا پھٹو دے مرید ہے یا بڑیا دے مرید ہے یا کتیا دے مرید ہے یا پھیڑیا دے مرید ہے لا سجنا لا جب بندہ حضور کا غلام بن جائے لکھن والا علامہ واقعی رحمت اللہ تعالی نے میرے نبی دے یار جنگ تو واپس پایا ایک نبی دا یار جنگ چو نکل گیا وے یارہ نارو نکل گیا وے جنگل چراچ آ گئی اوتھے عیسائی دا جنجا گھر رہے عیسائی بھی پرانے پادری چلے قتلے آئے عبادت پہ کر دے اپنی کتاب پہ پڑھ دے انہیں ویکھیا جنگل چ بابا بیٹھا ہے ہو سکتا راتی شیر نہ کھا جاوے راتی چیتا نہ کھا جاوے عیسائی حضور نے یار کھوڑا جائے آنگا جناب میرے کھوڑا جاؤ رات گزار دو صبح واپس ٹر جایا جے نبی دا یارہ نے اونا سجنا نہ پرا ٹر جا سانو تیرے سہارے دی کوئی لوڑ نہیں ساڈا سہارا یا میرا دلال داد کے بولے سبحان اللہ سانو ہور سہارے دی لوڑ کوئی نہیں تے کمڑیا جس حضور دا نام جپیا ہوے جس محمد پکایا ہوے اونوں زمانے دے گنڈیاں کی بچنے اونوں زمانے دے تھاڑے کی ڈرنے اونوں زمانے دے فوجیاں تیریاں پیٹھا کی بچاونا ہے او بچے نارا مالک بچے نارا خالق کہ اس خالق دے یار دے غلام انہاں کون ہاتھ لا سکدا ہے عیسائیاں دا سنیا تو نے جان جا جنگل بڑا خطرناک ہے شیر بھی ایتھے چیتے بھی ایتھے اللہ رات نے گزار سکدا تو نے جان جا ایڈا خطرناک جنگل ہے حضرت حضور نے یار نے فرمایا سنیا میں جاننا جنگل بڑا خطرناک ہے لیکن تو نے جاننا میں کون تو نہیں جانتا میں کون اللہ اللہ پادری غصہ ہو جا انہیں آکھیا مولوی گل کوئی نہیں انہاں مننی بھی کدی نہیں آپ راتی شیر آوے گا پھر دوڑ کے آوے گا پھر دوڑ کے میرے کھڑاوے گا پادری گرجا گھر چلا گیا وے رات پچھلے پیروں دی اکھ کھلی تے حیران رہ گیا وے ویدا کیے عرشاں تو لائے کے فرشاں تائی نور دل نال گلاں پہ کر دے نہ کھوجے گیس چلے نہ کھوجے بجلی پڑی نہ کو موبائل نکلے نہ کو بتیاں نکلیاں نے نہ کو ٹارچاں نکلیاں نے نہ کو لیزر لائٹاں آئیاں نے آج ارشاد میں فرشاں پہ نور کیوں ہوئے پادری جدوں کھڑکی کھول کے ویندے حضور دے یار نوں ویکھ کے حیران رہ گیا وے نبی دا یار نماز پہ پڑھ رہے شیر طواف کری جاندے اللہ شیر طواف پہ کر دینے جنگل دے حضور دا یار نماز پہ پڑھتے ہیں جنگل اچ بھی اساں گھر کدی نہیں پڑھی اچھی بولو سبحان اللہ ہن ڈر تے کھانے والا نہیں پولیس نوں کہ صرف ستھن گلی نہیں ہوندی باقی سارا نظام پورا ہو جاندا ہے اساں وڈیریاں دے سامنے پیو دا تعارف کدی نہیں کرایا اے نہ سمجھے اس کاڑے بابے دا پتر ہے ما خیال لاکھ لعنت تیرے تے حرامی نہ بن حلالی بن سینہ تھان گیا اے سجنا اس پیو دا پتر اس مزدوریاں کر کے ٹوکریاں چاہ کے مینوں پالیا وے کس واسطے نہیں پالیا غیراں نوں سلامی ٹھوکا سانوں
گھٹی دیتی ہے وہ جدوں بھی سلام ہوے حضور دے یاراں دی ہوے اونے تجربے دی گل ہے نال کو بیلی ہوے نا بالا تے گو پیو ہوندا پیا ہوے اساں تعارف کدی نہیں کرایا بس ساڈا بابا آئی تاکہ بیلی یہ نہ کہ پتہ ہے با پیو کاٹن پائی پتر کاٹن پائی وردا ہے تے پیو مینے دا جگہ پچھو بنے ان دلال دینا یہ پیو نو جگے لے گئیے ہن راتی پارٹیاں نہیں ہوندیاں جے پیو ون جچیاں لے گئیے ہن جلال پور دے ٹکیاں دکاناں نہیں چلدیاں جے پیو ون دی خدمت کریے ہن سیال مڑ جا کے کھانا کون کھاوے گا جے حضور سرکار دے دسے حکم کرے والدین نو چیزاں کھوائیے بڑی یاراں نو بیٹھ کے سد کے رس گلے کون کھواوے گا یار نو ہوٹل کے ٹکے پہ کھوے گئے پیو واسطے کلو بھی نہیں جانے مولوی مولوی پیاندے والدین کی عظمت بتانا میں کیا چبڑے جان دیا چبڑے والدین دی عظمت دے رہی ہیں اور آپ بکرا تکے پیو بھی کھاوے عظمت دے رہے اپنا کھ نہ رہے لیکن پیار دی پریشانی تے وٹ نہ جاوے زندہ باد سمیت میرے کی نہیں آج تھی ہویا بابا آ تینو آج KFC تے لے جاؤ وہی نا کوئی بندہ آج سے ابا برگر کھاندے بابا آ تینو آج ملائی بٹی کوئی نہیں ہویا اللہ اکبر کبیرہ ہونا بھی کنا بولو سبحان اللہ دین جو حضور دا کوئی نہیں عبداللہ ابن عمر گدے تے تشریف فرما دے آپ کو تے زیار دیا دو گلنا سناواں جی بسم اللہ پہلی گدے تے تشریف فرما دے اگو ایک بابا پیاؤ دے مدینے دا مفتی صحابہ کبار تو بعد ایندے تو بڑا مدینے تے فتوی کسے نہیں دسو اما عائشہ تو بعد اگر حضور دی امت تے فتوی چلدا سی کہ عبداللہ ابن عمر دا چل رہے او عبداللہ ابن عمر دے تے پیاؤ دے اس دور دی پراڈو اگو کو بابا پٹھے چاہیے ہو گئے حضور دے صحابی نے نوکر نو آکھیا گدا روک گدے تو تھلے اترے ہاتھ بان کے کھڑو گئے بابا ٹر کے لنگ آوے نوکر کھادے باندھے سونے کھلوڑ والی جگہ کوئی نہیں کیوں کھلو گیا وے آپ نے فرمایا سجنا جان جانے آ بابا میرے ابے دا یار اللہ میری یار دی اتنی قدر پہ کرتا ہے تو او ابے دی کتنی قدر کرتا ہونا ایو نبی دا یار ہے اٹھتے تشریف فرمائے صحرائے راجہ دے دو تین چچر ڈاچی دلوائے نے ایک جگہ تو تھلے اوڑ کے لگ گئے یارہ پچھیا سوڑیا ناکو بوٹی ناکو گے ناکو درخت تھلے ہو کے کیوں لگ رہے عرض کرنے سوڑیا میری پوری تقریر دا نچوڑ آپ سرکار نے فرمایا اے سجنوں کی دساں ایک دل میں نبی نال گزریا سا ایتھے ایک درخت ہوندا سی میرا نبی جھک کے لگیا میرے جتھوں میرا نبی جھک کے لگے میں کہا سینا تار کے لگ جاواں جتوں میرا نبی جھک کے لگ جائے اللہ اکبر میں کون اینی تباہ حضور کی تھی مڑ انعام پہ مل گئے پادری دی اکھاں تاڑے لگ گئیاں نے بس شیر سے کھا جاندا ہے شیر سے چیر پھاڑ چھڑے ایندے کدی ہاتھ چومدے نے کدی پیر چھومدے نے پادری دوڑدا تھلے جا جائے میرے آخری لفظاں تے غور کرے آ جائے جنی پیڑی سبحان اللہ بولی جے ساری جمع کر کے بولنی پوے گی پادری دوڑ کے آ جائے وہ آندا سونیا میں نے اس یار دا کلمہ پڑھا لے جس یار دا تو غلام ہے نبی دا یار ہے تھوڑی دیر تے او دے لے جانا سے ہن اڑا پھر میں خیر تے ہے
ہاتھ جوڑ کے عرض کر دے او سونیا جنہاں دے غلاماں دے قدم شیر چومدے نے انہاں دے آقا دے قدم عرش اولا چومدا ہوے گا اللہ واپس حضور دلی نہ لا جاؤ چودھریاں نہ کو روٹی دینی نہ کو پانی دینے نہ کو بچانے سوائے تھانے تو وہ بھی یہ دلال نے یہ دلہ میں گاڑ نہیں کرتا بلکہ پنجابی کا لفظ ہے اردو دا آلہ لفظ دلال ہے دلہ او ہو گئے جیڑا کوئی شے لے آوے ادھے پیسے آپ رکھے ادھے اگلے نو دے انہوں لوگ سی دلہ آکھنے تے تھانے بندہ پھڑی جاوے 10,000 دے دئیے 5,000 تھانے دار لیں گے 1,000 منشی لیں گے 1,000 چھوٹا جا چھپیٹا لیں گے 2,000 دینا پکے 1,000 دی روٹی بھی کھوئی نہیں پاؤندی ہے میرے دلہ نہ ہویا تے کون ہویا او میرا سونا اس یار نال نالویے اس قبر چوی پار لے جانے حشر چوی پار کمال ہے بے شک کیڑے امانت کیڑی گلاں پتہ نہیں ذہن وچ لئی ودے ہو اجے بھی یہ تو تقریر تو بعد جڑے تبصرے ہوندے نے اسی جاننے اتنی اگر یہ دین کی باتیں کرتے تو وہ کمال تو دنیاوی باتیں کرتے رہے یہ بھی کوئی تقریر تھی ہمیں کہتے تھے شیر کو ووٹ نہ دینا تسی راج راج شیر نو ووٹ دو تیر نو ووٹ دو بلے نو ووٹ دو جنوں مرضی ووٹ دو لیکن دل اپنا حضور کو دیو سبحان اللہ تو دو قیامت والے دن شیر والے ڈوڈیا جناب اسی تواڈے نشانہ تے مہر لیندے رہیا تے سان نال لے جاؤ تو نہ دی گڈی جتے جانی ہے تانوں پتہ ہے تے نال کسی ڈنڈے تو تسی بھی اڑ جائے گا ذوق نال بولو سبحان اللہ تے ساڈا تے نظریہ ووٹ منگن اسی نہیں اوندے لیکن ہن ایک ونڈ پئی ہوندی ہے دو گڈیاں چلنیاں نے ایک غداراں دی ایک وفاداراں دی دی گڈی دی ٹکٹ بڑی سوکھی بڑی کوئی دعوت نہیں کرنی پوندی ووٹاں تو پہلو 100 ترنگے دی روٹی پکاؤ ہو کی پیاوندا ہے ہو ساڈے علاقے دا کونسل پیاوندا ہے اونے 4 گلاں کرنیاں نے اجاڑا قوم دا اوتھے ہو جاندا ہے ایک سستی گڈی ایک مانگی گڈی ایک غدارا جھوٹا دینے ایک وفادارا جھوٹا دینے ہن جڑا سمجھدار ہوے گا وفادارا لیا آئے گا جڑا بے وقوف ہوئے گا وہی غدارا لے جاوے گا وہ غدارا وہی جاوے گا جڑا شیر تو ڈر جائے جو وفادارا وہی آوے گا جتے تو خود شیر ڈر لے اسی تے انہاں دے منن والے جنہاں دے قدم خود شیر چومدے اللہ اکبر اور اعلانیہ اتباع وہی دی دور دی گل ہے میری گفتگو دی شاید آخری گل جو 2-3 اور بھی ہو جان ہوندا کچھ نہیں اسی گج کے بولو سبحان اللہ حضرت پاک علی سرکار آپ آرام کرتے پہلے آپ نو خواب آیا خواب وچ آپ نے ویکھی با نماز پڑھتے پیا کیڈا سونا خواب ہے مولوی صاحب ایک تعبیر پوچھنی سی میں کہ جی ساتھ بسم اللہ میں راتی خواب ویکھیا جناب سیلاب آیا نال دے دی فصل تباہ ہو گئی یہ میری صحیح ہے میں کہ خواب ہو ہی نہیں سکتا خواب جان ہی اپنا ہوندا ہے اچھی بولو سبحان اللہ نہیں خواب سنا کے بھی اگلے تے بغض پہ کٹ دے بات تو خالی خیر تے جان ہی نہیں دینا نقصان اگلا بھی کرنا ہے اینی سوچ رکھنے والے چ بھی ہے انہاں پیچھے لکھایا ہے سڑدا کیوں ہے دعا چکا ایم اے پاس دیے سوچ ہے
ਆ ਮਰ ਜਾਏ ਇਹਦਾ ਨਾਲ ਉਹ ਜਿਹੜਾ ਟਰੱਕ ਰੋਜ਼ ਚਲਾਉਂਦਾ ਹੈ ਉਹ ਬਿਹਤਰ ਹੈ ਪਾਕ ਅਲੀ ਖਾਬ ਵੇਖਿਆ ਤੇ ਖਾਬ ਵਿੱਚ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਨਮਾਜ਼ ਵੀ ਹੁਜ਼ੂਰ ਪਿੱਛੇ ਪੜੀ ਤੇ ਸਾਡੇ ਜਾਗਦੇ ਹੀ ਪੀਰਾਂ ਨਾਲ ਮਦੀਨੇ ਹੁੰਦੇ ਸਮਝ ਆ ਗਈ ਸਰਕੂਰ ਸ਼ਰੀਫ ਵਾਲੇ ਪੀਰਾਂ ਦਾ ਕੀ ਨਾਮ ਸੀ शेर मोहम्मद आप सरकार को ना एक मेहमान आया वो भी बाजारी पीर सी हुण जेड़ा साल एक ना आवे साडी कौम हुंदी ओए होए एडा अल्लाह दा वली सवाद ही कदी नहीं कदिया मैं कहा भाई इत्थे तरंगड़ी फेरिए तां भी वाल कोनी हले तू तगियां दी गल्लां करनी 3 साल ना आवे तो कौम दे ओए होए कमाल हो गया नूरीपुरी सरकार देख लो दिनों दिन का कख पता नहीं ना कौम आती है दरवेश आदमी दरवेश अबू जर गफारी वर्गा सुभान अल्लाह किसी बंदे आके दस्या ना जनाब फलाना बंदा आप दी खजूरा वटदा पे आपने फरमाया अल्लाह दा माल है पर दफा करो अल्लाह नाल ना लिया अल्लाह खजूरा और दे छड़ सी ओ जे खजूरा ले आ रजदा है राज ए दरवेश हुंदे आप दे कोले एक ढोंगी दरवेश आया आप मेहमान नवाज बड़े हैं बड़े मेहमान नवाज है आप हुण जे मेहमान आ जान ते अंदरों ही खड़ो के आखी ते घर वाले घर कोई नहीं मैं तो गवाटी में अगे घर खाने पकदे हुंदे हैं यानी मेहमान आ जावे आना चाबी नाल ले ते टुर पाउणा जेड़ा ना मुर्गा ढूंढना देसी या अगे पुरानियां माइयां साग ते देसी घ्यो जेड़ा ना तवे ते की हुन सदे ने सोड़ के ए मेहमानां नूं खाना खवेंदियां आईयां हुण हालात ते हुंदे मेहमान बाद विच वड़दा है तोनू अंदर चल आ शहरी चले ना खाना शाना खाने जी हां मौत पानी घरों इन कोई ढींदा मेहमान नूं कौन देसी तो बंदा एडे एडे फतवे देंदा तुसी गल छड्ड दो जोक नाल बोलो सुभान अल्लाह हालात ही ने ना होटल क्यों चलदे अल्लाह वजह यही वजह है भाई इस करें कितना पता है जोक नाल बोलो सुभान अल्लाह पाक अली हजरत शेर मोहम्मद सरकपुरी आप दे कोल मेहमान आया तो अपने खाना शाना खवाया सारा दिन रहा जोर भी कोई ना पड़ी असर भी कोई ना पड़ी मगरब भी कोई ना पड़ी आपने पूछा मुरीदा करो भाई किबला और ये तो उजरे ची पढ़ते पहले बा मुसाफिर नहीं बात लम्मी तो चल दे उस दो ही पढ़ लेंदे ओ मुरीदा के नहीं जनाब ए सीधा मदीने शरीफ पढ़ते ने आपने कमाल है ज़ियारत दे लेके अल्लाह दा बड़ी कमाल है खाना लग गया तो पीर साहब ने फरमाया खाना आज राती चंगा पकाना है सोना खाना पक्का तो पीर साहब आप बिस्मिल्लाह पढ़ी ते खाना शुरू कर दिता उस गल की मियां शेर मोहम्मद शरकपुरी रहमतुल्लाह तआला अलैहि दी बारगाह जनाब अली मैं सुनया बड़े मेहमान नवाज हो तुसा मैनू उड़ीकिया भी नहीं खाना शुरू कर दिता है ते आपने मुस्कुरा के फरमाया ओहो मैं समझा पीर साहब मदीना शरीफ नमाज पढ़न गए थे लंगर इन्हां किते बगदादों ही खा के आउणा लंगर टाइम तुसीं इत्थे आ गए हो ते मुड़ तुसीं बगदाद विचों कि नहीं दाल दा गोला भी खाधी आ वाला आदमी इत्थों आके मेरा नुकसान ही करना बहरल हुण ते इंज दे पीर दे काबिल है आपने ख्वाब वेखी ख्वाब विच हुजूर नूं वेख्या ते हुजूर नूं भी नमाज पढ़दे वेख्या हुण साडी कौम नूं ख्वाब इंज दे आउंदे ने हुजूर सरकार ने फरमाया जनाब पाकिस्तान दा खर्चा तुसां देना है जी हां उच्ची बोलो सुभान अल्लाह अल्लाहु अकबर पाक अली सरकार ने वेख्या वे फजर दी नमाज पढ़िए नमाज सवाल कमाई खजूरा दा टोकरा लेके आ गई हुजूर सरकार ने खजूरा तकसीम कीतियां ने सारे नूं एक खजूर मिली है नबी सरकार ने फरमाया अली खजूर खानियां अर्ज करदे ने सोनिया तेरे हथों लब जावे कमाल हो जावे हुजूर ने खजूर होर दित्ती हुजूर सरकार ने फरमाया होर खानियां अर्ज कीती सोनिया लब जावे कमाल गए हुजूर ने खजूर होर छड़िए पाक अली फरमाउंदे मैं खजूर पे खाना अद्धी खजूर मेरे मुंह से मेरी अख खुल गई है जिवें मुंह पे हलेना ओवे खजूर दा स्वाद प्यायो गए पाक अली फरमाउंदे ने बाकी टिका मैं बाद विच सच्चियां ने जागण तो बाद सुभान अल्लाह पाक अली फरमाउंदे ओदों नमाज दा टाइम हो गया मैं क्या चलिए नमाज पढ़ आइए पाक
ਉਹੀ ਇਮਾਮ ਹੁੰਦਾ ਸੀ ਜਿਹੜਾ ਪਿੰਡ ਦਾ ਚੌਧਰੀ ਹੋਵੇਗਾ, ਜਿਹੜਾ ਹਾਕਮ ਹੋਵੇਗਾ, ਜਿਹੜਾ ਖਲੀਫਾ ਹੋਵੇਗਾ। ਖਲੀਫਾ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਕਬਲੇ ਕੋਈ ਬੰਦਾ ਜੁਮਾ ਨਹੀਂ ਸੀ ਪੜਾ ਸਕਦਾ, ਕੋਈ ਬੰਦਾ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਸੀ ਪੜਾ ਸਕਦਾ। ਹੁਣ ਕਮਾਲ ਹੈ, ਖਲੀਫਿਆਂ ਦੇ ਕੋਲੋਂ ਅੱਲਾਹ ਹੱਦ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਨਮਾਜ਼ ਤੋਂ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਸਾਡੇ ਖੈਬਾਨਾ ਸਦਰ ਨੂੰ ਕੋਈ ਬੰਦਾ ਜਾਣਦਾ ਹੈ? ਅੱਲਾ ਸਾਡਾ ਬਾਦਸ਼ਾਹ ਕੌਣ ਹੈ? ਮਮਨੂਨ ਹੁਸੈਨ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਆਖਰ ਮੌਲਵੀ ਵਧਿਆ ਭਾਈ, ਉਹ ਬਾਦਸ਼ਾਹ ਨਹੀਂ ਹੈ, ਉਹ ਤਾਂ ਟਾਊਟ ਹੈ। ਸਦਰ ਸਾਡਾ ਮਮਨੂਨ ਹੁਸੈਨ, ਨਾਮਾਲੂਮ ਸਦਰ। ਨਾਮਾਲੂਮ ਸਦਰ। ਹੁਣ ਤਾਂ ਇਸ਼ਤਿਹਾਰ ਦੇਣਾ ਚਾਹੀਦਾ ਵਾ, ਸਾਡਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਸਦਰ ਕਿਸੇ ਨੂੰ ਲੱਭੇ ਫੈਰ ਮਾਰ ਦਿਆ ਜਾਏ, ਸਾਨੂੰ ਕਰਨਾ ਕੀ ਐਲਾਨ। ਉਹ जदन आया है कि उस बयान देता है तो उस पर टेल डाल देता है। हो सके उलमा को चाहिए सूद के मसले का हल निकाले। साडी कौम नूं ये मसला पसंद है। मौलवी साहब कमाल, तुसीं दरवेश आदमी हो, ज़ौक नाल बोलो सुभान अल्लाह। कौम तो चाहती है मसला निकले, इन्हां भी सूद दा जी मसले खत्म करे, देऊ सदे सूद दा ना तब्दील कर चले। अल्लाह अकबर कबीरा। बहरहाल वो वक्त दा खलीफा है, वक्त दा सदर है। जमात कराइए जेड़ियां सूरतां नबी सरकार ने पढ़ियां, वो सूरतां पाक उमर ने पढ़ियां। नमाज के बाद एवें कमाई खजूरा लेके आ गई। हुजूर सरकार दे यार खजूरा बनिया, पाक उमर ने फरमाया अली खजूर खानिया, आंदे सोनिया लब जावे। कमाल है, त्रीजी बारी पूछिए सोनिया खजूर खावेगा, अर्ज की सोनिया लब जावे। कमाल है, तिल खजूरा नबी दितियां ने, तिले खजूरा पाक उमर दितियां ने। हजरत अली सरकार ने फरमाया सोनिया खजूरा ढेर नहीं बचने, थोड़िया जिहियां होर दे। पाक उमर ने फरमाया सोनिया राची ख्वाब विच अगर मेरा नबी तेनू 4 खजूरा देंदा, उमर भी तेनू 4 देगा। अल्लाह अल्लाह कमाल है। कुरान दे तबाह नहीं, है। दीन दी तबाह नहीं, अली दे ख्वाब दी तबाह है। फरमाया जे ख्वाब जाके मेरा नबी ए फेल करे, उमर दी की मजाल है, हुण नबी तो वध जाए। गुलामी लाना नहीं, जेड़ी असी थकी वतने एनू गुलामी तो दूर दी गल है। मुसलमानी दा नाम नहीं फबदा। हुजूर ने फेल सरंजाम दिते ते पाक उमर केड़ा हाकिम नजर आ रहे। गल समझ आ जी। एक रियाया दे बंदे नू ख्वाब आ जाए, ख्वाब विच नबी आ जाए, हाकिम केड़ा नजर आ रहे। ओए सजना जेड़े सुतिया पिया पुतिया तो फेल तो वाकफ है, ओ जाग दे दा दिला ख्याल रखदा है। इत्थे बच्चियां दबा हो गई। फैसलाबाद दा हुंदा राणा सनाया है, वालिदैन अपने बच्चों को संभाल कर रखे। चौधरी दलाल और तलाल नाम बंदे वो बयान देंगे। ये कोई पहला वाकया तो नहीं है, हमारे मुल्क में हम हर सूबे में ऐसे हजारों वाकयात होते हैं, ऐसा होता रहेगा। कौन रोक सकता है? वाकया दुआ बदल्ला, तेरा ना दल्ला, तेरी थी नारे फेरूंगा। हुण मैं समझदा बाकी मैं नहीं रुकदा। हाकिम इंजदा होवे, थियां फेड़ा दी इज्जत दूर दी गल है। हाकिम एडा नजर आ रहे, बंदा घर सुता है, नबी दा यार ओदी राखी पे कर दे, ख्वाब फेड़ा मिलदे या ख्वाब चंगा मिलदे। अल्लाह अकबर। और हाकिम अंग्रेजी वाला नहीं होना। ते साडा मुल्क है पाकिस्तान,
جن دی حفاظت واسطے 90% بجٹ کھان والی آرمی بن گئی ایتھے پہلوں ہی سودے پکے آئے قرآن دی حکومت لفظ ہی کسی نے کی تھی ملک پاکستان کا پہلا بادشاہ انگریز بنے پتہ ہے کسی نے مطالعہ پاکستان پڑھی ہوئے قوم بارلو نہ گل دسنی نہیں تارک عزیز ہو چکے نہیں پوچھ لگے پاکستان دا پہلا وزیر کون سی انگریز آ جے قرآن دیاں حداں دے مطابق بڑے ہیں جو حضور دا دین نافذ ہونا سی تے وہ پہلے مار گئے ہیں چل لئی انگریزاں دی آئیاں اجاڑ دیا ہے چلو تھوڑا جا سائڈ تے کر دے رات وچوں دیوار ہونی ہے انہاں نے پولیو بھی صحیح دینے انہاں نے مفت انگریزی بھی صحیح دینی ہے انہاں نے گھر پینٹ بھی اسی اپناواں گے ٹی وی بھی اسی اپناواں گے حکومت بھی انگریز دی چلے گی حکومت بھی نظام بھی انگریز دا چلے گا ثقافت بھی ہندوؤں دی چلے گی نظام بھی کنجر خانے دا ہوے گا شادیاں بیٹیاں بھی بغیر حسنیاں کو پھردیاں نے مسلماناں دی عورتاں عام بازاریں پھرن گیا کوئی فائدہ نہیں پاکستان بناو یا نہ بناو انہاں پاکستان دے دو تاکہ ساڈے تابع رہن آزادی نہیں آندی پر ٹکڑا بن جاوے او آزادی نہیں آندی علی اکبر دے کے علی اصغر دے کے قرآن لے تے پڑھ کے حاکم دس دے اور دلے دے ہاتھ نہیں دینا سر دے کے دساں گے اور نبی دی شریعت دس گئی حکومت چلے گی حکومت چلے گی ہم نے پاکستان بنایا تھا تاکہ دو قومی نظریہ کے نہیں پڑے ہیں کسی یہ اکبر بادشاہ سی نا جڑا مغلاں دا او سے کام کیتا سی اسلامی شہر پاک و ہند وچ سب تو پہلے داڑیاں مڑین دا رواج اس اکبر بادشاہ کڈیا سی مسلماناں دی تحقیر واسطے اسی سپیشل ایک نائٹ پنڈ وچ رکھنے ہاں لائے اچھویں کمی چوے بھی رکھ لو کہ سکھ ویلے کام ہوندا اس کیڑی میں توڑ دینی ہے داڑھی مننی سے اور کی کر سکے کوئی نہیں سمجھ آئی سبحان اللہ ذوق نال بولو سبحان اللہ دیکھو ہوے وچ تے وقت والا ناراض نہ ہو جاوے ہاں ان تو علاوہ بھی انہاں دی شان بڑیاں لوڑاں نے یہ لوڑ نہیں ملک پاکستان ساڈے بزرگاں نے بنایا سی اعلی حضرت پیر جماعت الاشاعت پیر سیال لجپال مہر علی اور انہاں سوچاں تے انہاں بنایا سی بیت حضور دا دین رہے گا قرآن حدیث کے مطابق زندگی گزاری جائے گی ہندوؤں تو الگ انگریزاں تو الگ صرف حضور دا دین نافذ ہوے گا انہاں بزرگاں دے خون دی طرف رکھن والا انہاں بزرگاں دی فکر رکھن والا بزرگاں دی سوچ رکھنا ایک فرد واحد کا ستارہ ملت کا ایک ستارہ چمکے زندہ نام اللہ نا خادم حسین رضوی اور پرانی بنیاداں قوم کے کیا اور پاکستان قومی دورانوں سے سنت مال واسطے نہیں پڑیا پاکستان موٹر سائیکل آگے سلنسر کاٹ کے بجائے واسطے نہیں پڑیا پاکستان اس واسطے بنے باقانون یا قرآن کا نافذ ہوئے گا یا محمد نے فرمان کا نافذ ہوئے گا زندہ باد جڑے ہندوؤں دی سوچ رکھنے والے بندے نے انہاں ہن بھی انگریزی نظام لیاونے تے جڑے بندے حضور دے دین والے نے او مصطفی کریم دے دین لیاونے حضور